سپیڈ ریکارڈ پیش کر دینے پھر 7 بجے دیا تازہ خبریں کچھ نوجوان جلب کر کے شہر کا ماحول تھوڑا گرمایا ہوا سرکار نے کیا کرفیو اعلان دنیا تے ہر ایک چیز سستی مہنگی دشمنی ساڈے نال پینی بلیے جگرا چاہیدا سانو ہتھ پاؤن نوں نی اوہی سالا ویریاں تو ہے نی بلیے جگرا چاہیدا سانو ہتھ پاؤن نوں نی اوہی سالا ویریاں تو ہے نی بلیے یاری چاہے ویریا لاریاں چ رہندا نہیں لگی رہندی لہریا موکے بائی پاس تک کاراں نال ہوندیاں نے جدوں پاس کردا پریتا تیرا شہریا آپ پاویں رہن چاہے نہ رہن جٹ ساڈی گل بات دنیا تے رہی بلیے او جگرا چاہیدا سانو ہتھ پاؤن نوں نی اوہی سالا ویریاں کو ہے نی بلیے او جگرا چاہیدا سانو ہتھ پاؤن نوں نی اوہی سالا ویریاں کو ہے نی بلیے ساڈے ہتھ والا ہتھا مشہور تے چنجر تیرے پیراں دی کڑے اوئے ہائی پر فائل رکھی اپنی تے لو ساڈے ٹیراں دی کڑے ہوندا فن شان کتھے ساڈے تن تن ہوندیاں ساڈے لئی تاں دن چ وی چن چن ہوندیاں وی اٹھ دے سوال ست دیاں خبراں چ اونا اُتے ساڈی جیناں نال بیڑی بلیے او جگرا چاہیدا سانو ہتھ پاؤن نوں نی اوہی سالا ویریاں کو ہے نی بلیے او جگرا چاہیدا سانو ہتھ پاؤن نوں نی اوہی سالا ویریاں کو ہے نی بلیے جہر نہیں گول دیا ساڈے وال سونا کتھے پتلیا تول دے موکے اتے واردات منگ دی سبوت جیویں الڑاں دے ٹولے اوویں متراں نوں ٹول دے ایک ڈنگ رگاں وچ دو ڈنگ گیجے وچ ہوری اسی ٹینشن کی لینی بلیے